سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا اے۔ میری دعا اے کہ جتنے کہ لوگ مینوں ویکھدے نیں، میری یوٹیوب فیملی دا حصہ نیں، سارے دوست ٹھیک ہوون، خوش باش ہوون، اپنے خوبصورت انداز دے نال یا اللہ اپنی زندگی بسر فرما رہے ہوون۔ تے فیر جناب اج دی براڈ وچ فیر گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی۔ جتنے کہ احباب براڈ تشریف لے کے آندے نیں جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوسرے نمبر تے جناب حافظ ناصر صاحب، حافظ ناصر صاحب جناب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ نوں لائک کر دینا۔ جتنے کہ احباب آ رہے ہو، تہاڈا بے حد شکریہ۔ آکھدے پئے نیں، السلام علیکم تمام احباب نوں، حافظ ناصر صاحب فرما رہے نیں جناب۔ وعلیکم السلام حافظ صاحب، بھائی محمد فیاض عطاری صاحب تہانوں سلام دا جواب دے۔ براڈ نوں لائک کرو۔ خیال ٹی وی یوٹیوب چینل اے، اس توں علاوہ اپنا چینل اے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ رمضان المبارک دی آمد آمد اے اور سارے دوستاں نوں رمضان المبارک the advance Eid مبارک ہووے۔ بابرکت مہینہ آ رہیا اے اور کچھ حاجی صاحب ہون گے جیہڑے کہ اس رمضان دے وچ وی جناب مال اکٹھا کر کے حج واسطے چلے جان گے۔ اور مال اکٹھا کس طریقے کرن گے کہ جناب سارا سال اوہناں نے کوئی سکیم نہیں کرنا، جدوں مہینہ رمضان دا آیا، چیزاں مہنگیاں ہونیاں نیں، اوہناں نے جناب دو نمبری کر کے فیر حج وی کرنا۔ ہم نے لائک کر دیا جی، بے حد شکریہ، خیر مبارک۔ جناب ساریاں نوں مبارک ہووے جناب، رمضان المبارک دا بابرکت مہینہ آ رہیا اے اور اس مہینے دے اندر پیکج لیندا خدا پاک، اللہ کریم پیکج لیندا ہوندا اے جناب ساڈے گناہواں دی معافیاں واسطے۔ ساڈے اک اگر نماز پڑھو گے، اک نیکی کرو گے تے 70 نیکیاں دا تہانوں اجر ثواب مل جائے گا۔ میرے کول کافی ساری گلاں باتاں وی نیں، شاعری وی اے جناب، اس توں علاوہ کچھ گلاں رسماں دیاں نیں، کچھ رواجاں دیاں نیں، کچھ تہاڈیاں گلاں نیں، کچھ میریاں گلاں نیں۔ اس توں پہلے اک میں وی لاگ اپلوڈ کیتا وے اور امید اے کہ تسی اوہ وی لاگ ویکھ چکے ہووو گے۔ احسان علی یعنی کہ شوکت بھٹی صاحب عمان توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال چال ہیں؟ شوکت بھٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب اے۔ جناب، دوسرے نمبر تے فیر تشریف فرما ہوئے نیں جناب بھائی محمد عباس بھٹی صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم محمد علی بھائی، میرے پیارے بھائی، میرے دل کے قریب بھائی، میرے روٹی کے اوپر مکھن بھائی، میرے دل کی دھڑکن بھائی، میرے دل کے اندر بھائی، میرے بہت ہی پیارے کیوٹ بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ عباس بھٹی صاحب، کیا بات ہے جناب، تہاڈے انداز نوں سلوٹ پہ۔ خیال ٹی وی پہ رمضان۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک سلامت رکھے عباس بھٹی صاحب، تہاڈا اللہ پاک بھلا کرے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے اور تسی سدا سلامت رہو۔ حافظ ناصر صاحب فرما رہے نیں، خیال ٹی وی پہ رمضان المبارک میں پکوڑوں کی ریسپی ملے گی کیا؟ بالکل جناب، ساریاں ریسپیاں تے تہانوں مل جان گیاں جناب۔ اور تہانوں ایہہ جیہڑی ساڈی ہوئے گی نا، جیہڑی ساڈی براڈ ہوئے گی، ایہہ جناب براڈ دا شیڈول ایہہ ہونا اے کہ جدوں صبح اسی روزہ رکھ رہے ہونا، اس ٹائم براڈ ہونی اے، تے شام نوں روزہ کھولن توں پہلے 4 وجے براڈ ہونی اے۔ تسی جناب ایہہ یاد رکھنا۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ تو میں ہاں جناب حافظ ناصر صاحب، خوبصورت بندیاں دے نال لگ کے بندہ خوبصورت ہو ہی جاندا اے۔ تے جناب میں خوبصورت لوکاں دے نال ہاں، ایہہ رہنا، اس واسطے تہاڈا مینوں ذرا کوئی چمک پے جاندی تے ایہدی وجہ توں میں وی خوبصورت ہاں۔ بے حد شکریہ جناب حافظ ناصر صاحب تہاڈا، تسی جناب بڑیاں محبتاں فرما رہے ہو، اللہ پاک سلامت رکھے۔ باقی دوستاں دے وی جناب سانوں امید اے، سیالکوٹ توں سرزمین توں اک تشریف لے کے آندے ہوندے نیں، جناب محمد، ہاں جی، جناب محمد ثقلین صاحب آندے ہوندے نیں، اوہ اجے تک نہیں پہنچے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ اور باقی جتنے کہ احباب سانوں ویکھدے نیں، اوہناں نوں یاد کرنا ساڈا کم اے۔ بے شک شعیب بھائی گوجرانوالے توں نیں، اگر اوہ آندے نیں ٹھیک اے، نہیں آندے فیر وی ٹھیک اے، اپنا کوئی کم لگے ہون گے، لیکن یاد کرنا تاں ساڈا بندا اے نا۔ بھائی صاحب، میسج دوبارہ پڑھو۔ آج تو میرے بھائی محمد علی بھائی اتنے پیارے لگ رہے ہیں جیسے دودھ کے اوپر ملائی چمک رہی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، لے گیا جناب۔ اچھا جناب، بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت دل لگ رہے ہیں۔ جی ہاں جی، دل خوبصورت لگ رہے۔ میں کہیا مینوں تسی خوبصورت آکھ رہے ہو۔ اچھا، دل خوبصورت لگ رہے ہیں۔ ٹھیک اے جی، ٹھیک اے، من گیا جناب۔ السلام علیکم، وزیر وزارت اطلاعات و نشریات حافظ ناصر صاحب، کی حال ہے؟ جناب شوکت بھٹی صاحب، تہاڈے کول تہاڈا حال۔ یار، سارے لوک براڈ نوں لائک کر دیو، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہو جانا؟ جتنے کہ احباب آ گئے ہو، میں پہلا کلام تہاڈے لئی بھیج رہیا۔ کلام سن کے تے انشاءاللہ تعالیٰ فیر تسی لائک کرو گے، مینوں امید ہے۔ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا، ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا، ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اور کی پرواہ کسے دی اوہنوں، دل جے اوہدا آیا۔ آپے ای نچن لگ پیا کملا، آپے ای مجمع لایا۔ آپے ای نچن لگ پیا کملا، آپے ای مجمع لایا۔ عبداللہ بلوچ صاحب جناب ساڈے نال آئے نیں، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تہاڈا بے حد شکریہ۔ میں جی نام صحیح پڑھ لے، اللہ کرے میں نام صحیح پڑھ لواں۔ عبداللہ بلوچ صاحب، بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ کمالاں سچ تے سچا، سچا تے سچا۔ جناب حافظ ناصر صاحب، خوش دل، سچا تے سچا۔ سلمان چوہدری تے منت نوں وی یاد کر لیا کرو۔ سلمان چوہدری یاد کرن والا کوئی نہیں بندہ، تے منت دا چلو، منت دے بارے سوچیا جا سکدا ہے۔ اچھا جناب، آکھدے پئے نیں کہ شوکت بھٹی آکھدے پئے نیں بھئی چیف سیکرٹری جناب حافظ ناصر صاحب، کیا حال چال ہے جناب؟ اوہ ٹھیک نیں جناب، بالکل جناب۔ تسی چیف سیکرٹری آکھدے ہو، میں آکھنا کہ اوہ جناب، کی اوہنوں سددے نیں، کی اوہنوں یار آکھدے نیں، جس طریقے کہ، اچھا، باملاحظہ ہوشیار، حکومت کی طرف سے موسم اچھا تو بھائی کا موڈ اچھا۔ ہائے ہائے، حکومت دباؤ جناب حافظ صاحب، تسی سمجھ سکدے ہو۔ تے پچھڑ پیر چڑیلاں کیتا سایہ، جیہدے اتے پچھڑ پیر چڑیلاں کیتا سایہ۔ اور خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی، خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی۔ ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس نے بجھایا، ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس بجھایا۔ جناب، کوئی سانوں وی دسو سلمان چوہدری کی بات۔ جناب، سلمان چوہدری دے بارے مینوں کوئی پتہ نہیں ہے، اور تہانوں سارا پتہ ہے حافظ صاحب، تے تسی ہن اس گل نوں جاندی کرو جناب۔ براڈ تے بہہ کے آپاں اوہنوں کی ڈسکس کرنا، ٹھیک ہے جناب۔ جتھے بندے دی اکھ کھل جاوے، بندہ اوتھوں ہی جاگنا شروع کر دیوے، جینا شروع کر دیوے جناب۔ اس واسطے جناب، انہاں دا اپنا اک معاملات ہے، اپنا انہاں دا فعل ہے، لیکن سانوں کوئی حق حاصل نہیں کہ اسی انہاں نوں اتھے ڈسکس کریے۔ ٹھیک ہے، اگر نہیں براڈ تے آ رہے تے جناب نہ آون، رولا انہاں دا کوئی اپنا، لیکن براڈ ساڈی نوں سزا ملی۔ بہرحال، ایہدے واسطے میں پہلے ہی تھوڑا جیہا، مطلب، دماغی طور تے اسی اوہنوں ڈسکس نہیں کرنا چاہ رہے۔ جیہڑا بندہ چلا گیا، چلا گیا، اوہنوں ڈسکس کس واسطے کرنا ہے؟ اور میں شعر پیش کر رہیا سوں، دوبارہ میں اک ماہیا پیش کرنا چاہ رہیا ہاں۔ تے جی تسی ماہیا سنو گے تے لطف اندوز ہو جاؤ گے۔ پہلے جیہڑا ماہیا مینوں بڑا پسند ماہیا ہے کہ ہاں، ماہیا پڑھدا سوں کہ جوڑا پکھیاں دا تینوں شالا کجھ نہ ہووے، او میرا چانن اکھیاں دا، تینوں بلکہ شالا کجھ وی نہ ہووے۔ جناب، کسے دے نوں فیر آپاں ڈسکس کی کرنا؟ سلمان سندا ہے اپنی براڈ، بعد وچ ویکھدا ہے۔ بعد وچ براڈ ایہہ ویکھی جاندی ہے جناب اوتھے، تے اوہ ساڈی اگر گل بعد وچ سنن گے تے انہاں نوں اسی تے کہہ رہے ہاں کہ ٹھیک ہے، اوہنے اپنا ظرف وی، اوہ اپنا انہاں دا معاملات، انہاں اللہ نے آپ جواب دینا، اساں تے دینا کوئی نہیں۔ جو کوئی کرے گا وہی بھرے گا، تو کیوں رہنا ہے اداس، ہیں؟ واہ رے کبیرا تیری جھونپڑی سرکٹوں کے پاس، جو کرے گا وہی بھرے گا، توں کیوں ہونا اداس؟ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا، ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اور کی پرواہ کسے دی اوہنوں، دل جے اس دا آیا، آپے نچن لگ پیا کملا، آپے ہی مجمع لایا۔ اور ویکھ لیا اے اوہنوں کسے بہانے مت نہیں آؤندی، جیہدے اتے پچھڑ پیر چڑیلاں کیتا سایہ۔ خبرے اوہنوں چانن دے وچ نیندر نہیں سی آؤندی، ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس نے بجھایا، ساڈے گھر دا بلدا دیوا تاہیوں اس بجھایا۔ اور ایہو نیرے کولوں ڈردا بوہا کھول نہ سکیا، ایہو نیرے کولوں ڈردا بوہا کھول نہ سکیا۔ کرناں اوہدے گھر دا بوہا کئی واری کھڑکایا، کرناں اوہدے گھر دا بوہا کئی واری کھڑکایا۔ اور اوہ کہندا ہے شرم حیا دا وارث مینوں منو، اوہ کہندا ہے شرم حیا دا وارث مینوں منو، ننگ دا کاسا جنھے ساڈے ہتھاں وچ پھڑایا، ننگ دا کاسا جن نے ساڈے ہتھاں وچ پھڑایا۔ اور اوہ کہندا، اس چمن دا راکھا مینوں سمجھو، جن نے گلشن دے وچ بھانبڑ تھاں تھاں تے بھڑکایا، جن نے گلشن دے وچ بھانبڑ تھاں تھاں تے بھڑکایا۔ اور انسانیت دی ہمدردی کردا اے اوہ ویکھو، انساناں دی ہمدردی کردا اے اوہ ویکھو، جن نے اپنے تیراں اتے وی ایہہ مہرا لایا، جن نے اپنے تیراں اتے وی ایہہ مہرا لایا۔ آخر ویلا پچھسی اوہنوں اوہ، آخر ویلا پچھسی اوہنوں اوس شریکاں ہتھوں، آخر ویلا پچھسی اوہنوں اوس شریکاں ہتھوں، جیہنے اپنے ساڈا ہسدا وسدا ویہڑا کیوں ویران کرایا۔ اور سکھ سمیں دا قاتل ہووے جیہڑے دیس دا حاکم، سکھ سمیں دا قاتل ہووے جیہڑے دیس دا حاکم، اوتھے باغی ہو جاندی اے اپنے آپ رعایا، اوتھے باغی ہو جاندی اے اپنے آپ رعایا۔ اور کوئل بلبل ڈردے مارے چپ سہیڑی بیٹھے، اچے رکھاں اتے بیٹھے کاواں شور مچایا۔ اچے رکھاں اتے بیٹھے کاواں شور مچایا۔ اور لفظاں دی آواز دے اتے جد پابندی لگی، لفظاں دی آواز دے اتے جد پابندی لگی، بے سریاں بے تکیاں سوچاں ایتھے شور مچایا، بے سریاں بے تکیاں سوچاں ایتھے جشن منایا۔ ہور وی خبرے کتنا عرصہ نیندر ٹھاٹھاں لیندی، ہور وی خبرے کتنا عرصہ نیندر ٹھاٹھاں لیندی۔ اک منصف دی چیک نے آ کے ستا شہر جگایا، اک منصف دی چیک نے آ کے ستا شہر جگایا۔ ہن وی ویلا اے جے سوچ لویں تاں شکر دپہرے، ہن وی ویلا۔ اس شعر تے غور کریا جیہڑا میں پڑھ لیا نا، نیمے نیمے ہسدے بھائی صاحب دے۔ جناب، ہور وی خبرے کتنا عرصہ نیندر ٹھاٹھاں لیندی، اک منصف دی چیک نے آ کے ستا شہر جگایا۔ ہن وی ویلا اے جے سوچ لویں تاں شکر دپہرے، کم کوئی نہیں دیندا شیشے دی چھتری دا سایہ۔ اور مڑ کے ساری عمر نہ جتے، مڑ کے ساری عمر نہ جتے اوہ انکھاں دی بازی، اپنی روحاں نوں وی جنہاں اپنے آپ ہرایا۔ اور تتلی تے خوشبوآں دے وچ ویلے وتھاں پائیاں، ایسے کر کے پھلاں رو رو اپنا حال ونجایا۔ مجبوراں دھپاں دا پینڈا انج وی طالب کیتا، پیر سڑے تاں پیراں تھلے اپنا آپ وچھایا۔ جناب، بے حد شکریہ تہاڈے، میں میسج شامل کردا۔ اچھا جناب، اتے بندے کیوں گھٹ شو ہو رہے نیں؟ ملک عاشق صاحب تشریف فرما ہوئے نیں، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ اور میسج اسی جناب شامل کرنا چاہ رہے ہاں۔ حافظ ناصر صاحب نے کافی داد عطا فرمائی ہے، حق فرید یا فرید دے نعرے وی لائے نیں، درود پاک دا نذرانہ وی پیش فرمایا۔ شوکت بھٹی، عباس بھٹی عطاری بھائی، حافظ ناصر صاحب آپ پچھدے پئے نیں۔ سلمان چوہدری، کیا پریتم کمبوج نوں لے گیا؟ مینوں پریتم کمبوج وی نہیں آ رہے جناب ساڈی براڈ تے، اوہ پتہ نہیں کتھے رہ گئے نیں۔ تے جناب، میرا خیال ہے اوہ آپس وچ کوئی گل بات کر رہے ہونے نیں، سلمان چوہدری تے پریتم کمبوج۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ جناب شوکت بھٹی صاحب، بے حد شکریہ۔ واہ جی واہ۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ واہ جی واہ۔ شوکت بھٹی جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ ملک عاشق صاحب آکھدے پئے نیں، السلام علیکم، کیسے ہو؟ ملک عاشق صاحب، میں بالکل خیریت نال اور دعاواں نیں کہ تسی وی، اللہ پاک تہانوں وی خیریت نال رکھے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، نمے نمے ہاسے بھائی صاحب دے، ہائے ہائے، نما نما ہسنا، نمے نمے ہاسے، سبحان اللہ۔ شوکت بھٹی صاحب، نمے نمے ہاسے، ہائے جی استاد جی، کمالاں ہو گئیاں۔ شوکت بھٹی جناب، تسی کمال لازوال لوگ ہو۔ کیا بات ہے، کیا بات ہے جناب، تہاڈی کیا بات ہے شوکت بھٹی صاحب۔ واہ واہ شوکت بھٹی جناب، حق فرید چار یا فرید دے نعرے لا رہے نیں حافظ ناصر صاحب۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید اور خواجہ قطب فرید الشیخ پیر نصیر الدین نصیر جیلانی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ جان تینوں، کیونکہ اس کے بعد 1600 سال بعد بھی مٹھی ٹکیاں ہے کہ آپ نے پڑھا تھا وہ۔ اچھا جناب، واہ جی واہ، کمالاں، کمالاں ہو گئیاں جناب۔ محمد علی بھائی، تہاڈی نذر شعر ہے۔ ہم تو وفا کی آتے ہیں، قدم قدم پہ وفا کریں گے۔ عباس بھٹی دا شعر سنیا ہے بھائی۔ ساریاں بندے اک اک شعر اپنا انتخاب کر کے مینوں بھیجنا ہے، میں براڈ تے شامل کرنا ہے۔ تے توں ویکھ رہے نیں کیندا انتخاب کیہو جیہا ہے۔ جناب چیک کر لینے آں۔ عباس بھٹی نے اپنا انتخاب بھیجیا ہے۔ اوہ لکھدے پئے نیں کہ جناب، ہم تو وفا کے عادی ہیں، قدم قدم وفا کریں گے، تیری شہر کی گلیوں میں تیری زندگی کی دعا کریں گے۔ بھائی واہ، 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 واہ۔ عباس بھٹی صاحب، کمالاں ہو گئیاں جناب، کمالاں ہو گئیاں۔ ہر بندہ اک شعر اپنا انتخاب کر کے بھیجے نا، پتہ چلے کہ کیہڑے بندے دے شعر انتخاب کیہو جیہا ہے۔ عباس بھٹی دا تسی شعر سن لیا، اوہ فرمیندے پئے نیں کہ ہم تو وفا کے عادی ہیں، قدم قدم وفا کریں گے، قدم قدم وفا کریں گے، تیرے شہر کی گلیوں میں تیری زندگی کی دعا کریں گے۔ واہ، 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 واہ۔ فیاض عطاری صاحب بڑی داد دے رہے نیں تہانوں۔ جی او جناب، اپنا اپنا انتخاب بھیجو نا، تاکہ پتہ چلے۔ کاپی پیسٹ نہیں کرنا، لکھ کے بھیجنا ہے، تاکہ پتہ چلے کہ جناب، کاپی پیسٹ بے شک کیتی رکھو، بہرحال لکھ کے بھیجو گے تے پتہ چلے کہ کیندا انتخاب کس طریقے دا، جناب، میرا انتخاب کس طریقے دا۔ میں اپنا اک منتخب کردہ شعر تہانوں جناب سنا دینا کہ بے قدراں کجھ قدر نہ کیتی، کیتی خوب تسلی ہو۔ دنیا دار پجاری زر دے، کتیاں دے گل ٹلی ہو۔ بک بک اتھروں رُسن اکھیاں، ویکھ حویلی کلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا کہ پے جانی تھڑتھلی ہو۔ اور سمجھتا ہے کہ میں، حافظ ناصر صاحب دا انتخاب آ گیا جناب ساڈے کول۔ حافظ ناصر صاحب جناب بہت بڑے اک مصنف بندے نیں اور انہاں دی تصنیف، کیندی تصنیف لکھی انہاں نے سانوں بھیجی، انہاں دا انتخاب آ گیا اور انہاں دا انتخاب اعلیٰ ہوندا ہے یقیناً۔ سمجھتا ہے کہ میں ترکِ تعلق پہ ہوں، وہ سمجھتا ہے کہ میں ترکِ تعلق پہ ہوں، وہ سمجھتا ہے کہ میں ترکِ تعلق پہ ہوں۔ کچھ روٹھنے والے منائے نہیں جاتے۔ ایہہ ہن میں کیویں پڑھاں جی؟ حافظ ناصر صاحب، تسی الجھن پا دتا ہے۔ وہ سمجھتا ہے کہ میں ترکِ تعلق پہ ہوں خوش، روٹھنے والے منانا نہیں آیا مجھ کو، روٹھنے والے منانا نہیں آیا مجھ کو۔ جناب، آپے ایہنوں کر لوے۔ فیض عطاری صاحب آکھدے پئے، با ادب، با ملاحظہ، ہوشیار۔ جناب محمد ثقلین صاحب، جنہوں تھوڑی دیر پہلے اسی یاد کر رہے سے، اوہ تشریف فرما ہو گئے نیں۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ محمد ثقلین صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تہانوں تھوڑی دیر پہلے اسی یاد کر رہے سے، اسی ایہہ آکھ رہے سے کہ یا اللہ، جیہڑے لوگ ساڈی یوٹیوب فیملی دا حصہ نیں، بے شک براڈ تے نہیں آ رہے، لیکن اللہ پاک انہاں دی خیر کرے۔ باجی محترمہ صغریٰ بتول نیں، پریتم کمبوج ہے، اور اس توں علاوہ جناب کافی لوگ نیں ساڈی براڈ تے آؤندے، اور اگر اوہ نہیں آ سکے تے جناب اللہ کرے خیر ہووے، انہاں نوں کوئی اپنا ذاتی کم انہاں دے نال ہویا، کچھ وی نہ ہووے۔ جناب، ایہہ ساڈی دعاواں دے نال اسی تہانوں وی، ساڈے منہ چ تہاڈے واسطے دعاواں نکل رہیاں۔ اللہ پاک تہاڈے تصور دی خیر کرے۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، دل کہتا ہے ایک بار پھر میں تیری منت کر لوں، پر تیرا انکار سنوں اور خاموش ہو جاؤں۔ ایہہ ہن حافظ کی ہے یار؟ دل کہتا ہے ایک بار پھر میں تیری منت کر لوں، پھر تیرا انکار سنوں اور خاموش ہو جاؤں۔ بھائی واہ، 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 واہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ثقلین بھائی آکھدے پئے نیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ثقلین بھائی، جی بھائی جان، صبح کیوں نہیں آئے آپ لائیو؟ جناب، میں ایہو ہی ویکھنا چاہ رہیا سی کہ کیہڑے کیہڑے بندے جناب مینوں لائیو واسطے یاد کردے نیں۔ اک چھٹی کر کے ویکھنے آں کہ اسی کسے دی یاد وچ ہیں وی کہ کوئی نہیں ہے۔ تے ثقلین بھائی نے جناب میرے دل دی گل کیتی ہے کہ تسی صبح کیوں نہیں آئے۔ اج دی جیہڑی ساڈی براڈ ہے، اج دا ساڈا ٹاپک ہے کہ ہر بندہ اپنا انتخاب کردہ اک شعر بھیجے گا، ویکھنا ہے کہ کیہڑا بندے دا کیہڑا انتخاب ہے۔ جناب، کیا بات ہے شوکت بھٹی صاحب، تہاڈی کیا بات ہے۔ جی ہاں، میں تو سوچ رہا تھا کہ اللہ آپ کی خیر کرے، میں نے آپ کو صبح بھی نہیں دیکھا، آج بھی لیٹ دیکھا ہے۔ ثقلین بھائی، تسی ساڈی براڈ تے آ کے ساڈے واسطے یقیناً اک بڑی خوشی دی خبر ہے، اور ساڈے واسطے وی اک مخلص دل، اک ساڈے نال پیار کرن والا دل سیالکوٹ دی سرزمین توں بیٹھ کے اوہدا دل ساڈے واسطے دعاواں واسطے دھڑک رہیا ہے۔ اس توں وڈی خوشی دی کیہڑی گل ہو سکدی ہے؟ اور اسی نالائق جیہے بندے جی تہاڈے دلاں دے وچ اپنا گھر بنا چکے ہاں، تے جناب میں اللہ دا شکر ادا کرنا کہ یا اللہ مزید برکتاں عطا فرما، زبان وچ وسعتاں عطا فرما کہ لوگاں دے جیہڑے نیں کن نیں انہاں دے راہیں انہاں دے دل تیکر میں پہنچ سکاں۔ اور یا اللہ مینوں ایہو جیہے کوئی الفاظ نہ دیویں جیہدے نال کسے دی دل آزاری ہووے، ایہہ میری دعا ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے، اگر حافظ ناصر صاحب لائیو جائیں تو آپ کے ساتھ بیٹھ جائیں تو کیا پرابلم ہے؟ جی، ایہہ تاں نہیں ہو سکدا جناب، حافظ ناصر وی ہووے تے میرے نال لائیو تے بہوے۔ نہیں، ایہہ کوئی سلو ہے؟ جناب حافظ ناصر آکھدے پئے، جب تیرا حکم ملا ترک محبت کر دی، دل مگر اس پہ وہ دھڑکا کہ قیامت کر دی۔ بھائی واہ، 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 واہ۔ حافظ ناصر صاحب، کیا انتخاب نیں تہاڈے۔ اج دل دیاں گلاں جناب باہر آ رہیاں نیں تہاڈیاں۔ جب تیرا حکم ملا ترکِ محبت کر دی، مگر ایسے وہ دھڑکا کہ قیامت کر دی۔ بھائی حافظ ناصر صاحب نے، جب تیرا حکم ملا، ہاں میں پڑھ دتا جناب، پڑھ دتا ہے۔ ثقلین بھائی آکھدے پئے نیں، میں صبح آپ کی لائیو کا انتظار کر رہا تھا مگر آپ نہیں آئے۔ اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ ثقلین صاحب۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، اللہ پاک تہاڈے تصور نوں سلامت رکھے۔ پرابلم ہے شوکت حسین رضوی صاحب، میں لائیو ہوں۔ لائیو ہو جناب، تسی لائیو آ جاؤ۔ لائیو کیوں نہیں؟ تہاڈی اپنا چینل ہے، جیہدی مرضی کرے جناب اس چینل تے آ کے اپنی گفتگو لوکاں تک ڈیلیور کر سکدا، جیہدے نال لوکاں دے کناں دے راہیں اسی اوہناں دے دلاں چ محبتاں پیدا کر سکیے۔ ایسا کوئی وی اسی کمنٹ پاس نہیں کرنا یا کوئی گل بات نہیں کرنی کہ لوکاں نوں ساڈی وجہ توں کوئی اذیت دا سامنا ہوئے۔ جی حافظ صاحب، حافظ ناصر صاحب، السلام علیکم۔ ثقلین بھائی تہانوں سلام پیش کر رہے ہن۔ جیون والیاں دے وچ گنیا جاندا ساں، جیون والیاں دے وچ گنیا جاندا ساں، اپنی وستی دے وچ ہسدا وسدا ساں، اپنی وستی دے وچ ہسدا وسدا ساں۔ اور لوڑ نہیں سی مینوں ہور سہارے دی، لوڑ نہیں سی مینوں ہور سہارے دی، اپنی بال کے آپے سیکن جوگا ساں، اپنی بال کے آپے۔ میں جناب تہاڈے کمنٹ وی شامل کردا جاواں، فیر میں غزل پڑھاں گا اور غزل دے دوران میں کوئی کمنٹ جناب نہیں شامل کراں گا، غزل توں بعد میں کمنٹ شامل کر دیاں گا۔ بھائی جان، ولاگ میں تو ہم نے آپ کو دیکھا ہے کہ آپ گھر میں، تو آج کیسے لاہور چلے گئے؟ جناب، اوہ ولاگ کل دا ولاگ آ اور ایہہ لاہور چلے گئے کل ولاگ توں بعد۔ واہ جی واہ، کمالاں۔ جناب فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال براڈ تے ہو اور بڑا چنگا لگدا ہے۔ براڈ تہاڈی وجہ توں ہی چل رہی ہے جناب۔ جناب، ہار اور جیت تو اپنے اندر ہوتی ہے، مان جاؤ تو ہار ہے اور ٹھان لو تو جیت ہے۔ کمال ہے جناب۔ میں بھی ولاگ آپ کا دیکھتا رہا جس میں آپ دروازہ لگوا رہے تھے۔ جناب ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ اس توں پچھے ولاگ ہے، اوہدے وچ حافظ ناصر صاحب وی ساڈے نال موجود نیں اور مینوں اج حافظ ناصر صاحب دی کال موصول ہوئی، مینوں فرما رہے ہن کہ جناب یار توں بڑا ایشو اٹھایا اس ولاگ وچ، مطلب تھوڑی جیہی لیٹ سمجھ آئی حافظ نوں، لیکن آ گئی۔ میں بھی ولاگ آپ کا دیکھتا رہا جس میں آپ دروازہ لگا رہے ہیں۔ محمد ثقلین صاحب، میں اک غریبڑا جیہا بندہ تے جناب کوشش کر رہیا یوٹیوب تے وی، پیج تے ارننگ وی ہووے اور لوکاں تک میں کچھ نہ کچھ ڈیلیور وی کر سکاں اور میرے جیہڑے بچے نیں بعد وچ ولاگ ویکھن تاں اوہناں نوں وی سبق ملے، کیونکہ تسی میرے بھائیاں دی طرح ہو اور تسی میرے جناب، میں تہانوں کدی وی کوئی غلط گل ایتھے نہیں کر سکدا، کیونکہ بعد وچ کراماً کاتبین جیہڑے ساڈے موڈھیاں تے بیٹھے نیں، اوہناں نوں اج کل چھٹی ہے، کیونکہ ساڈا اپنیاں ویڈیو ہی ساڈے واسطے کافی نیں۔ ٹک ٹاک تے کی کچھ ہو رہیا تسی خوب جاندے ہو، اور اپنے بچیاں دے کول ایہو جیہی جیہڑی ویڈیوز نیں ناچ گانے والی۔ میں نہیں کہہ رہیا کہ میری براڈ ویکھو، ہور کافی لوک نیں، بڑے دانشور لوک پئے نیں، جیہڑا تہانوں لگے کہ ساڈے مطلب دے بندہ نوں ضرور ویکھو، لیکن اوہدے وچ اوہ آکھ کی رہیا، ایہدے تے ضرور نظر کیتی کرو جناب۔ انکل بھائی، دل میں خدا کا ہونا ضروری ہے، سجدے میں پڑے رہنے سے جنت نہیں ملتی۔ بھائی واہ واہ، واہ واہ۔ عباس بھٹی صاحب، میں سلوٹ پیش کرنا، تہاڈا انتخاب جناب، سلامت رہو جناب۔ میں دوبارہ پڑھنا چاہ رہیا شعر، کمال اوہناں نے بھیجیا کہ دل میں خدا کا ہونا ضروری ہے۔ انکل بھائی، دل میں خدا کا ہونا ضروری ہے، سجدے میں پڑے رہنے سے جنت نہیں ملتی۔ بھائی واہ واہ، مرضی ہے آپ کی چاہت فتح علی خان صاحب، مرضی ہے۔ شوکت بھٹی صاحب آکھ رہے ہیں، واہ جی واہ، آپ کو صحت اور تندرستی دے۔ ثقلین بھائی، بے حد شکریہ تہاڈا۔ جی جی، بالکل درست کہا آپ نے۔ دل کہتا ہے کہ چل شاپنگ ہے، چل پیسے آتے ہی سارے مک جاتے ہیں۔ ایہہ ہن کیہڑا انتخاب ہے تہاڈا جی؟ فیاض عطاری صاحب، ایہہ ہن کیہڑا خطاب؟ میں تاں حیران ہو گیا تہاڈی گل سن کے، مینوں تاں ایہدی کوئی نہیں سمجھ آئی نے بھائی جان۔ جناب شعیب صاحب آ گئے نیں ساڈی براڈ تے جناب، بہت وڈا نام شعیب احمد صاحب، گوجرانوالے دے نال جنہاں دا تعلق ہے۔ آکھدے پئے نیں، السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ شعیب بھائی، الحمدللہ خیر خیریت ہے۔ اج ساڈا انتخاب فیر جاری ہے۔ ہر بندے نے اپنے انتخاب منتخب کیتا ہویا شعر ساڈے لئی بھیجنا ہے، اسی اوہنوں پڑھ کے جناب تہانوں سناواں گے اور فیر ویکھنا ہے کہ شعر کیندے وچ زیادہ وزن ہے۔ اور جیہدے وچ انتخاب بھیج رہے نیں سانوں جناب عباس بھٹی صاحب اور جناب بھیج رہے نیں حافظ ناصر صاحب۔ اور اک میری انتخاب کردہ اک میرے کول غزل ہے، میں تہانوں سماعتاں دی نذر کر رہیا۔ جو شعر مجھے آتا تھا بھیج دیا۔ جناب بالکل جی، شعر وی اللہ کرے تے آوے تے کوئی ایہو جیہا نہ آوے، فی الحال ایہو جیہا شعر ڈرا دیندا ہے۔ اچھا جناب، جیون والیاں دے وچ گنیا جاندا ساں، جیون والیاں دے وچ گنیا جاندا ساں، اپنی وستی دے وچ ہسدا وسدا ساں، اور لوڑ نہیں سی مینوں ہور سہارے دی، اپنے بال کے آپے سیکن جوگا ساں۔ جناب آکھدے پئے نیں کہ ابھی میرا تصور علی پوچھ رہا ہے کہ آپ کے بیٹے کا نام ہے، ذرا اس کو بتائیں۔ بالکل جی ثقلین بھائی، میرے بیٹے دا نام وی تصور علی ہے اور اوہدا میں ولاگ وی اپلوڈ کیتا، ولاگنگ وی کردا ہے۔ اس چینل تے تہانوں اوہدا تصور علی دا ولاگ وی مل جائے گا۔ تے اللہ پاک تہاڈے تصور علی دی وی عمر دراز کرے اور اوہدے صدقے میرے تصور علی دی وی عمر دراز کرے، اور اللہ کریم ساریاں جتنے وی دنیا دے اتے بچے نیں، انہاں نوں، ماں باپ نوں بچیاں دا دکھ کدی وی نہ دیوے۔ جناب اللہ پاک سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ مسکراہٹ جدا نہ کرنا کبھی، حافظ ناصر صاحب فرما رہے نیں، مسکراہٹ جدا نہ کرنا کبھی میرے یار کے ہونٹوں سے اے خدا، مسکراہٹ جدا نہ کرنا کبھی میرے یار کے ہونٹوں سے اے خدا، بڑا معصوم سا چہرہ ہے، اداس ہو تو اچھا نہیں لگتا۔ بھائی واہ، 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 حافظ ناصر صاحب، کیا بات ہے۔ مسکراہٹ جدا نہ کرنا کبھی میرے یار کے ہونٹوں سے اے خدا، معصوم سا چہرہ ہے، اداس ہو تو اچھا نہیں لگتا۔ بھائی کمالاں ہو گئیاں جناب، کمالاں۔ واہ جی واہ جی واہ، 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 واہ۔ جیو جناب، جیو جناب۔ شعیب صاحب، آون دیو نا اپنا انتخاب، تہاڈے انتخاب دا بڑا انتظار ہے اور مینوں پتہ ہے کہ جیہڑا تسی منتخب کر کے بھیجو گے جناب، ساڈے کول اوہ جیہا شعر کوئی نہیں ہونا، سانوں پتہ ہے۔ اور میں اک اپنا انتخاب بھیج رہیا تہانوں، اور انتخاب سنو گے تے تہاڈا دل خوش نہ ہووے تے تسی فیر دس دینا جناب۔ اور سوچ لے، سوچ لے جے ڈھے پیا کوٹھا خدا نخواستہ۔ انکل بھائی، انکل بھائی، دور وہی ہے جو چھپا لیا جائے۔ عباس بھٹی دا انتخاب ہے۔ انکل بھائی، درد وہی ہے جو چھپا لیا جائے، جو بتا دیا جائے وہ تماشا بن جاتا ہے۔ بھائی واہ، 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 کمالاں، کمالاں، کمالاں جناب، کمالاں۔ اور میرا انتخاب ہے جی، میں بھیج رہیا۔ ثقلین صاحب، تسی ہو یا چلے گئے ہو، اپنے ہون دا احساس دینا تاکہ مینوں پتہ چلے کہ میرے نال کون کون نیں۔ اور میں انتخاب اک بھیج رہیا، پہلے وی میں ایہنوں پڑھدا ہوناں اور مینوں ہمیشہ واسطے چنگا لگدا ہے، اس واسطے اج وی میں پڑھنا چاہ رہیا۔ اگر تسی سارے ہو تے اک اک کمنٹ کرو نا، تے ارشاد دا کمنٹ کر دیو۔ آج پورے پاکستان میں بارش ہو رہی جی، ساڈے کول وی بارش ہوئی الحمدللہ، اور پورے پاکستان وچ بارش ہو رہی ہے ثقلین بھائی۔ ایہہ بالکل جناب محمد ثقلین صاحب، اللہ پاک تہاڈے بچیاں دی حیاتی کرے اور تہانوں اللہ خوش رکھے۔ مائے نی میں جھلا بیٹھا تیری مت بھلا، مائے نی میرا خویش قبیلہ پٹھے راہ پیا۔ اور ارشاد، ارشاد آ گیا نا۔ آ اک سچی گل تاں کریے سوچ وچار بھراوا، رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ شعر تے غور رکھنا ہے۔ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا، رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ اور خبرے ساڈے وچوں کینوں کھوہ وچ سٹنا پینا، اج وی چار بھراواں دا ہے کی اعتبار بھراوا، اج وی چار بھراواں دا ہے کی اعتبار بھراوا۔ اور کدی کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، میرے ویہڑے دے وچ پوری سوری کدھ اسار بھراوا۔ کدے کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں۔ اور خوشحالی دا انج دلاسا دتا اے، حاکم نے ہر ہتھ وچ کاسا دتا اے، اور باہروں اچا رقبہ دتا ویراں نے، گھر ونڈیا تے نیواں پاسا دتا۔ اچھا جناب، شعیب احمد آکھدے پئے نیں کہ مدتوں تک جو پڑھایا گیا۔ مدتوں تک جو پڑھایا گیا استاد مجھے، مدتوں تک جو پڑھا گیا استاد مجھے، عشق میں بھول گیا کچھ نہ رہا یاد مجھے۔ مدتوں تک جو پڑھایا گیا استاد مجھے، عشق میں بھول گیا، کچھ نہ رہا یاد مجھے، کیا میں دیوانہ ہوں یا رب کہ سرِ رہگزر۔ میں دوبارہ پڑھنا چاہ رہیا، اگر میرے کول غلطی ہو جاوے تے معافی چاہنا۔ میں جناب دانستہ طور تے نہیں غلطی کراں گا، لیکن کوشش کر رہیا۔ مدتوں تک جو پڑھایا گیا استاد مجھے، عشق میں بھول گیا، کچھ نہ رہا یاد مجھے، کیا میں دیوانہ ہوں یا رب کہ سرِ رہگزر دور سے گھورنے لگتے ہیں پری زاد مجھے۔ اب بے آواز کی وہ شان، نہ بازو کی اذان۔ جناب، تھوڑا ہو گیا جناب شعیب صاحب۔ بازو کی اذان اور میلاد کا دیتا ہے آزاد مجھے، اور میلاد کے دیتا ہے آزاد مجھے، اور داد خوانی کے لیے اور تو سامان نہ ملا نالہ، واہ پرستی پڑی بنیاد مجھے۔ میرے شعروں پہ وہ شرمائے تو احباب اسے حفیظ، آج غزلوں کی یہ ملی داد مجھے۔ جناب حفیظ جالندھری دا ہا۔ جناب، میں ایہنوں صحیح طریقے نال شاید نہیں نبھا سکیا، لیکن فیر وی میں کوشش کیتی۔ شعیب صاحب، اگر تہانوں برا لگا ہووے، اوہدے واسطے میں نہایت معذرت خواہ۔ جی ہاں، میں بہت خوش ہو رہا ہوں اور میرا تصور بھی خوش ہو رہا ہے۔ پوچھ رہا ہے کہ میرے بھائی تصور کی عمر کتنی؟ تصور دی عمر جناب تہانوں نا، جدوں تسی براڈ توں ہٹو گے نا، ایسے جناب چینل تے تہانوں اوہدے وی لاگ مل جائے گا۔ اج توں 1 سال پہلے دا وی لاگ ہے، اوہدے وچ تسی اوہنوں ویکھ وی لینا۔ اور تصور دی عمر 11 سال ہو چکی۔ تہاڈی کتنی اس تصور دی، تہاڈے تصور دی عمر کتنی، ایہہ وی ضرور دس دینا۔ جناب ساڈے نال آئے نیں انڈیا دی سرزمین توں، جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ یہ تو تصور علی تو 12 سال کا ہے۔ جناب، میرا بیٹا جی 11 سال دا جی۔ بالکل جناب۔ اچھا جناب، انڈیا توں آئے نیں ساڈے نال جناب سنی بھگت۔ اوہناں دا اک شعر وی ہے میرے کول، اوہ وی میں شامل کرنا، اوہناں دا انتخاب ہے۔ اوہناں نے مینوں واٹس ایپ تے بھیجیا سی اور آکھدے پئے نیں، کیسے ہو ہیں جی؟ اور پریتم کمبوج سانجھا پنجاب، اس توں جناب ساڈے نال تشریف لے کے آئے نیں۔ جناب سردار جی، شکر ہے کہ تہاڈا ٹائم لگ گیا۔ اور سنی بھگت نے اک مینوں شعر بھیجیا سی، میں شامل کرنا چاہ رہیا۔ تے جناب تسی شعر سنو گے، تہانوں لطف آ جائے گا۔ اور ایہہ اوہناں دے انتخاب ہے، ہر بندہ اپنا اک انتخاب بھیج رہیا ہے، ہر بندہ اپنا اپنا اک شعر بھیج رہیا ہے اور جنہوں میں شامل کردا جا رہیا۔ بارش نے بڑا زور لگایا یا میں لاہور نہ جاؤں، پر میں بارش میں بھیگ کے لاہور پہنچا۔ بھائی واہ، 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 کیا بات ہے حافظ صاحب، سلامت رہو جناب، تہاڈی شاعری کمال ہے۔ جناب، میری شاعری، جناب سنی صاحب، میں تہاڈی شاعری شامل کر رہیا واں۔ میں اوہدی پہلے تمہید بنھ رہیا، تسی آکھنا کی چاہ رہے آ شاعری وچ، اور میں اگر اوہنوں صحیح نہ نبھا سکاں، اوہدے واسطے میں ابتدا چ معذرت خواہ۔ اگر میں صحیح نبھا سکیا تے جناب تسی مینوں داد دے دینا۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، میری طرف سے سبھی پنجابیوں کو رام رام۔ جی وعلیکم السلام۔ جناب بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے تشریف لے آئے۔ اور تسی لیٹ کیوں ہو جاندے ہو اج دوسرے دن توں، ایہدے بارے ضرور دس دینا۔ جناب، hi beautiful Pritam Kamboj, you are welcome to abroad and your friend Salman Chaudhry. Salman Chaudhry جناب نہیں آیا ساڈے نال۔ جناب سنائیں بھگت جی، میں ابھی ابھی لائیو میں آئے ہیں جی۔ واہ جی واہ۔ جناب، میری شاعری بولیں۔ میں تہاڈی شاعری بول رہیا جناب، تہانوں شاعری میں بولنا چاہ رہیا۔ تہاڈے میں میسج شامل کرنا، اس توں بعد میں تہاڈی شاعری۔ ہلدی نالوں گوڑھی یاری۔ ایہہ جناب سنی بھگت دا لکھیا ہویا، میں جیہڑا ہے نا اک شعر پڑھنا چاہ رہیا۔ جی بھائی، جی ہاں بھائی جان، میں دیکھ رہا ہوں، سن رہا ہوں، میرا تصور بھی ساتھ ہے۔ جناب محمد ثقلین صاحب، تہاڈے اللہ پاک تصور دی حیاتی کرے، اور مینوں بڑی خوشی ہوندی کہ تہاڈے بیٹے دا نام وی تصور ہے، اور الحمدللہ میرے بیٹے دا نام وی تصور علی ہے، تہاڈے بیٹے دا نام وی تصور علی ہے۔ اور واہ واہ کمال۔ جناب میں شاعری شامل کردا چلاں، تہاڈے میسج میں شامل کر رہے نیں کہ ہم بھی ٹھیک ہیں جی۔ ارشاد ارشاد، واہ جی واہ۔ اچھا جی، جلدی سنائیں۔ میں جلدی سنا رہیا جناب۔ محمد علی بھائی، یہ دنیا داری ہے، اس میں قبر اور قدر مرنے کے بعد ہی ملتی۔ آئے ہائے ہائے، عباس بھٹی صاحب، کیا بات ہے تہاڈی جناب، جملے نوں تہاڈے نوں سلوٹ پیش کر رہے ہاں۔ مجھے آپ کا جناب نوٹیفکیشن نہیں مل رہا ہے جی۔ تہانوں جناب نوٹیفکیشن، ایہہ تاں تہانوں پتہ نہیں جی، بندہ ویکھ ہی لیندا کہ 8 وجے تاں آنا ہی آنا ہے۔ ہلدی نالوں جناب آکھدے پئے نیں، سنی بھگت آکھدے پئے نیں کہ ہلدی نالوں گوڑھی یاری، مینوں پیا ایہدا خیال ماردا۔ ہلدی نالوں گوڑھی یاری، مینوں پیا ایہدا خیال ماردا۔ سندے پئے ہو جی؟ ہلدی نالوں گوڑھی یاری، مینوں پیا ایہدا خیال ماردا۔ اک چنگا جیہا یار ٹکریا، اوہ وی تار پار دا۔ اک چنگا جیہا یار ٹکریا، اوہ وی تار پار دا۔ جے چل جاندا میرا وس، تے میں اوہنوں جپھی پا کے اوہدے وچ رس جاندا۔ اور ملک میرا کجھ وی آکھے، میں یاری لئی قبریں دھس جاندا۔ میں یاری لئی قبریں، میں دوبارہ پیش کرنا، ہو سکدا میں صحیح نہ نبھا سکیا ہوواں، لیکن ایہہ لکھیا ہویا کلام ہے جناب، ایہہ لکھی ہوئی سطراں نیں، ایہہ لکھیا ہویا شعر ہے، ایہہ سنی بھگت دا ہے، جیہڑے کہ انڈیا توں نیں، ساڈے نال آؤندے نیں، ساڈی براڈ تے وی نیں اور سن رہے نیں۔ اگر اوہناں دے لکھائی دے وچ میرے کول کوئی ہیرا پھیری ہو جاوے تے میں دانستہ طور تے نہیں کرنی، اگر ہو جاوے تے میں معافی چاہنا کہ ہلدی نالوں گوڑھی یاری، مینوں پیا ایہدا خیال ماردا۔ اک چنگا جیہا یار ٹکریا، اوہ وی تار پار دا۔ اک چنگا جیہا اک یار ٹکریا، اوہ وی تار پار دا۔ جے چلدا میرا وس، تے میں اوہنوں جپھی پا کے اوہدے وچ رس جاندا۔ ملک میرا کجھ وی آکھے، میں یاری لئی قبریں دھس جاندا۔ میں یاری لئی قبریں دھس جاندا۔ میں یاری لئی قبریں دھس جاندا۔ جناب، ایہہ اوہدے وچار نیں سنی بھگت دے، اور سنی بھگت جیہڑے نیں، ایہہ جناب پریتم کمبوج دے بھتیجے نیں اور تار پار دے نیں جناب۔ ویری نائس جناب، اینڈ بیوٹیفل۔ بے حد شکریہ جناب تہاڈا، میں شعر شامل کر لیا وے۔ اور مینوں ایہدے پڑھن وچ تھوڑی جیہی دقت اس واسطے ہوئی کہ ایہدے جیہڑے ردیف نیں اور ایہدا جیہڑا قافیہ ہے اور ایہدا جیہڑی بحر ہے، اوہ بڑی لمی ہے، اس واسطے شاید مینوں پڑھن وچ دقت ہوئی۔ اور اگر تہانوں لگا کہ میں صحیح نبھا گیا، کمنٹ کر دینا جناب۔ حافظ ناصر صاحب واہ واہ دی داد دے رہے نیں جناب۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی تاں مڑ میاں بندے ہو نا جناب، شعر شناس بندے ہو تسی۔ Very good. میری جان ہے جی، مائی برو جی، بہت ودھیا ہے جی، ودھیا، ودھیا جی۔ بے حد شکریہ سردار جی، تسی اپنے شعر نوں اپنی کنیں سنیا اور تسی مینوں داد دے رہے ہو تے بے حد شکریہ۔ اور جتھے پینڈا مک جاندا اے، جتھے پینڈا مک جاندا اے، چلدا پہیا رک جاندا اے۔ سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے۔ لو جی، میری پیاری بہن با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لا رہی ہیں، محترمہ صغریٰ بتول صاحبہ۔ آکھدی پئی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ۔ اج ساڈا کمپٹیشن چل رہیا ہے کہ ہر بندہ اپنا انتخاب بھیج رہیا، اپنا انتخاب بھیج رہیا میرے لئی شعراں دے راہیں، اور میں اوہناں دے شعر اوہناں دے کناں نوں سنا رہیا ہاں، جیہدے وچ بھگت صاحب دا میں شعر پڑھیا، سنی بھگت دا، کہ تے میں دوبارہ وی اگر تسی کہو گے تے میں پڑھ دیاں گا۔ اور واہ جی واہ، عباس بھٹی صاحب، بہت شکریہ۔ لیکن میں اک غزل شامل کردا چلاں۔ شہد سے میٹھا 100 سال کے بعد بھی میٹھا۔ وعلیکم السلام جناب۔ کتنی محبتوں سے پہلا، شعیب صاحب نے اپنا انتخاب بھیجیا، میں شامل کردا چلاں۔ کتنی محبتوں سے پہلا سبق پڑھایا، کتنی محبتوں سے پہلا سبق پڑھایا، میں کچھ نہ جانتا تھا، سب کچھ مجھے سکھایا۔ پہنچا دیا فلک تک استاد نے، یہاں سے، واقف نہ تھا ذرا بھی اتنے بڑے جہاں سے، یہاں سے واقف نہ تھا ذرا بھی اتنے بڑے جہاں سے۔ جناب شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ شعیب دا تعلق گوجرانوالے دی سرزمین دے نال ہے اور بڑے اچھے تے کیوٹ انسان نیں۔ فیاض طارق صاحب، وعلیکم السلام۔ باجی صغریٰ بتول صاحب، سنی بھگت، سنگھ کون ہے بھائی صاحب؟ سنی بھگت انڈیا توں نیں جناب ساڈے نال، اور اوہناں نے اپنا شعر مینوں واٹس ایپ کیتا تے واٹس ایپ توں میں یاد کر کے تہانوں سنا دتا۔ رہو۔ محمد علی بھائی، میں نے ایک شعر لکھا، پڑھے ہیں۔ جناب، شعر تہاڈا میرے تیکر تے نہیں پہنچیا جناب، کتھے تسیں لکھ، اچھا۔ ہاں، محمد علی بھائی، داڑھی نظر شعر ہے کہ یہ لازمی نہیں۔ داڑھی نظر شعر ہے کہ یہ لازمی نہیں، تجھے آنکھوں سے دیکھوں تیری یاد کا نہ تیرے دیدار سے کم نہیں۔ اچھا جناب، تہاڈی نظر آکھدے پئے نیں، یہ لازم نہیں تجھے آنکھوں سے دیکھوں تیری یاد کا نہ، یہ لازم نہیں کہ تیری آنکھوں سے دیکھوں، تیری یاد کا نہ تیرے دیدار سے، تیرا یاد کرنا تیرے دیدار سے کم نہیں۔ انج آکھنا چاہ رہے ہن۔ عباس بھٹی، بے حد شکریہ تہاڈا۔ جناب، ابھی مجھے آپ کے ولاگ کا صبح کا انتظار ہوگا۔ جی، بے حد شکریہ جناب ثقلین صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی بڑے اچھے انسان ہو اور ساڈی جناب جان ہو۔ ہم میڈیا والوں کو بھی سلیوٹ کرتے ہیں۔ جناب آکھدے پئے نیں محمد ثقلین صاحب انڈیا والیاں نوں سلیوٹ پیش کر رہے نیں، پریتم کمبوج نوں تے سنی بھگت نوں۔ جتھے پینڈا مک جاندا ہے، ثقلین بھائی کیسے ہو؟ جتھے پینڈا مک جاندا ہے، حافظ ناصر پچھدے پئے نیں، ثقلین بھائی کیسے ہو؟ جتھے پینڈا مک جاندا ہے، چلدا پہیا رک جاندا اے، اور سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے، اور دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے، اور پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا اے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا اے۔ میں اپنا پیش کر کے تہاڈا وی شامل کرنا جناب۔ اور گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جیندا وی ڈھک جاندا اے۔ بازی طالب ہر جاندا اے، چالا جتھوں اک جاندا اے۔ بازی طالب ہر جاندا اے، چالا جتھوں اک جاندا اے۔ جناب، میں تہاڈے میسج شامل کردا چلاں۔ پر صبح کا انتظار۔ ہم میڈیا والوں کو بھی سلیوٹ پیش کرتے ہیں، ثقلین بھائی فرما رہے نیں۔ حافظ ناصر صاحب ثقلین بھائی دا حال پچھ رہے نیں۔ شعیب صاحب آکھدے پئے نیں، زندگی کے سفر میں، زندگی کے سفر میں نئے ہوتے ہیں راہ میں، زندگی کے سفر میں، اگوں کا دا کا، نئے ہوتے ہیں راہ میں، پھول استاد بچھاتے ہیں، سب کو تہذیب و اخلاق دیتے ہیں، ہم کو انسان استاد بناتے ہیں۔ اچھا جناب، زندگی کی راہ میں نئے ہوتے ہیں، راہ میں پھول استاد بچھاتے ہیں، سب کو تہذیب و اخلاق دیتے ہیں، ہم کو انسان استاد بناتے ہیں۔ جناب، بے حد شکریہ شعیب صاحب تہاڈا۔ پریتم کمبوج فیر آ گیا۔ جناب حافظ ناصر صاحب، پریتم کمبوج صاحب ایتھے ہی نیں، اوہناں نے کتھے جانا اے؟ اوہ ذرا رکدے نیں کہ ہو سکدا اے کہ میرے وجہ توں سلمان چوہدری براڈ تے نہ آ رہیا ہووے۔ جناب، تہاڈی کوئی وجہ نہیں، اوہناں نے آنا ہی نہیں براڈ تے۔ اوہ ذرا سائیڈ تے لک کے ویکھدے نیں کہ سلمان آؤندا اے کہ نہیں۔ اوہ نہیں آؤندا تے فیر اوہ آپ خود آ جاندے نیں۔ سلمان نے کوئی نہیں آنا جی، تسی بے فکر ہو جاؤ۔ جناب، اوہنوں تساں ڈرایا ہی انج۔ حافظ ناصر صاحب، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ جناب ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، ہیلو حافظ جی، پریتم کمبوج آکھدے پئے نیں۔ شعیب صاحب، کانٹے، کانٹے۔ میں شعر نوں دوبارہ صحیح کر لواں، کیونکہ جیہڑے شعر ہوندے نیں نا، ایہہ جناب ہوندے نیں بیٹیاں دی طرح ہوندے نیں، اور جتھے بیٹیاں دی قدر نہ کیتی جاوے، لوک قبیلے چھڈ دیندے نیں، تے براڈ کیہڑی شے اے؟ اور مینوں شعیب صاحب نے ایہہ بھیجیا، انتخاب بھیجیا، اور اگر میں ایہناں نوں اچھے طریقے دے نال نہ نبھا سکیا تے ہو سکدا جناب اوہ ناراض نہ ہو جاوے۔ زندگی کے سفر میں کانٹے نئے ہوتے ہیں، راہ میں پھول استاد بچھاتے ہیں۔ زندگی کی راہ میں کانٹے ہوتے ہیں، راہ میں پھول استاد بچھاتے ہیں، سب کو تہذیب و اخلاق دیتے ہیں، ہم کو انسان استاد بناتے ہیں۔ لو جی، ہن ٹھیک ہو گیا کچھ نہ کچھ۔ اور 1 گھنٹہ ہو گیا مجھے براڈ آئے ہوئے، براڈ چلنے کا نام ہی نہیں لے رہی، بس چکر ہی دے رہی ہے، ایسے گھما رہی ہے، گھما رہی ہے۔ صبح میں نے بہت زیادہ انتظار کیا براڈ کا، شاید آپ نہیں آئے تھے، آج نیٹ ورک صحیح نہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، صبح میں واقعی نہیں آیا، اور اج جیہڑا نیٹ اے تہاڈا کیوں نہیں صحیح؟ تسی اپنا VPN استعمال کر سکدے او۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، سانجھے پنجاب توں آکھدے پئے نیں پریتم کمبوج سانوں کہ چوہدری سلمان نہیں آئیں گے جی۔ جی، چوہدری سلمان نہیں آئیں گے جی، بالکل۔ میرے کول تے اجے تیکر ایتھے تے آئے کوئی نہیں براڈ تے، اور ہو سکدا نہ ہی آون، اور بعد وچ اوہ اپنا وی لاگ ویکھدے ہوندے نیں۔ کوئی اپنا تسی میسج انہاں نوں دینا چاہ رہے ہو تے تسی دے سکدے ہو، کیونکہ بعد وچ جدوں براڈ، کیونکہ جیہڑے یوٹیوب ہے، اک پلیٹ فارم ہے، بعد وچ اوہ براڈ نوں ویکھدے نیں۔ اگر کوئی تسی اپنا میسج ریکارڈ کرانا چاہو تے ریکارڈ کرا سکدے ہو۔ واہ جی واہ، کمال است، بالکل ٹھیک کہا شہد سے میٹھے بھائی نے۔ یا جناب، بے حد شکریہ حافظ ناصر صاحب تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ میں ثقلین صاحب دو چار شعر نیں مزید، سنو گے تے لطف اندوز ضرور ہووو گے انشاءاللہ تعالیٰ۔ جی نے بھائی، یہاں بھی VPN نہیں چلنا، صرف واٹس ایپ کے لیے استعمال ہوتا ہے۔ جناب، بالکل جی بالکل۔ باجی صغریٰ بتول صاحبہ، اگر انجے مارے جناب، جس طریقے اگر تہانوں مناسب لگے میری پیاری بہن، تے تسی اس طریقے کر لوو۔ اگر چل سکدی آسانی نال تے ٹھیک ہے، ورنہ تہاڈی زیارت ہو گئی سانوں اور تہانوں اسی ویکھ وی لیا، تسی ساڈی براڈ تے وی آ گئیاں۔ ساڈے واسطے بڑی سعادت والی گل ہے کہ عرب دی سرزمین توں ساڈی پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ ڈھیروں ساریاں دعاواں لے کے ساڈی براڈ تے آندیاں نیں اور سارے دوستاں نوں، جتنے کہ احباب میری براڈ تے ہو، ایہہ ساری براڈ دی ساڈی بہن ہے اور بڑی نیک بہن ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈے جیہڑے دنیا فانی توں چلے گئے، اللہ انہاں نوں کروٹ کروٹ جنت دیوے۔ رمضان المبارک شروع ہون والا ہے اک دو دناں تیکر، تے جناب ساریاں نوں ایڈوانس میں رمضان المبارک دی جناب، رمضان المبارک دی میں مبارکباد وی پیش کر رہیا۔ آپ کتنے دن سے نہیں آ رہے جی؟ ایہہ آکھدے پئے نیں پریتم کمبوج۔ بالکل جناب، تھوڑا جیہا گھر وچ، حافظ ناصر صاحب اس گل توں بخوبی واقف نیں، تھوڑا جیہا معاملہ چل رہیا اور میں ہی گھر دا ذمہ دار بندہ، تے اس واسطے مینوں تھوڑی جیہی ذمہ داریاں دے نال وی تھوڑا جیہا رہنا پیندا ہے، کیونکہ رکو، نہیں جانا۔ میں جی کتھے جا رہیا؟ میں تے نہیں جا رہیا پریتم کمبوج صاحب۔ ہن تسی جاؤ گے، میں تے نہیں جا رہیا۔ براڈ موبائل بند ہوئے گا تے تسی جاؤ گے، میں کتے وی نہیں جا رہیا۔ حافظ ناصر، پریتم کمبوج بھائی نے نہیں بنا۔ بنا، کی آکھدے ہو؟ سوہنیا ربا کنا نساں، سوہنیا ربا کنا نساں، تھک گیا واں کیویں دساں۔ سوہنیا ربا کنا نساں۔ اک وچ تے مینوں کال، اگے اس آکھیا نہیں پئی چلدی براڈ، توں مینوں کالاں نے بڑا کھپائی کھلوتے نیں۔ اچھا جناب، ایہہ انتخاب بھیجیا ساڈے لئی شعیب نے، شعیب بھائی نے بھیجیا ہے کہ گھڑی یہ الوداع کی ہے، بچھڑنا لازمی ٹھہرا۔ وچ کوئی سپیس دیون نا بھئی ایتھے مکدا پیا پہلا پیرا، اگلا ایتھے پیا مکدا تے مڑ مینوں پڑھن چ آسانی ہو جائے گی۔ کہ گھڑی یہ الوداع کی ہے، بچھڑنا لازمی ٹھہرا، قضائے دوستان کو اب بدلنا لازمی ٹھہرا۔ ہمیں ایسے بچھڑنا ہے کہ گویا کل بھی ملنا ہے ٹھہرا۔ پھر، گھڑی یہ الوداع کی ہے، بچھڑنا لازمی ٹھہرا، قضائے دوستان کو اب بدلنا لازمی ٹھہرا۔ ہمیں ایسے بچھڑنا ہے کہ گویا کل بھی ملنا ہے ٹھہرا۔ لگا کر کسی رستے بشر زندگی حاضر، چپکے نکلنا بھی مل کسی منزل پہ دوست، دوست مل جائیں لازمی ٹھہرا۔ ایہہ مینوں ایہدے پیریاں دے وچ تسی اگر پیرا نہیں لاؤ گے، مینوں سمجھ نہیں آئے گی۔ کیا بولا ہے حافظ جی نے؟ آپ ذمہ دار بندے تو ویہلے، تو ویہلے۔ اچھا جناب، اتوں ویہلے۔ اچھا جناب، بالکل۔ حافظ ناصر کہندا ہے بھئی اک توں ذمہ دار بندہ ہے، اتوں ویہلا۔ ایہہ آکھدے پئے نیں۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم بہنا نہیں بنا رہے ہیں جی۔ کی بنا رہے ہو؟ بنانے؟ بنانے؟ کی آکھدے پئے ہو جناب؟ میں کیا، حافظ ناصر کی آکھدے پئے ہو؟ میں نے کہا کہ ارے آ رہے ہو پریتم کمبوج بہنا نے۔ چلو بہرحال، صبح کو مس نہیں کرنا، صبح کو لازمی آنا لائیو پہ۔ بالکل جی ثقلین بھائی، میں دو چار شعر پیش کرنا چاہ رہیا، تسی ضرور سنو۔ میں صبح لازمی آواں گا، کدی وی مس نہیں کراں گا۔ کہ سوہنیا ربا اک وچ مینوں کال آ رہی بار بار، میں نا ڈسٹربنگ نہ ہی کرے۔ اک واری بندہ کٹ دیوے نا کال، اگر کسے دی کال آ رہی ہووے تاں اوہنوں اگلا بندہ کٹ دیوے تے ایہہ سمجھ لوے کہ ہو سکدا اگلا بزی ہووے۔ اوہنوں بار بار کال کر کے فیر پریشان کرنا کوئی اچھی گل تے نہیں نا۔ جدوں میں فری ہوواں گا، میں بیک کال کر لواں گا جناب تہانوں لازمی۔ بولو حافظ جی، آ جاؤ۔ اچھا، سوہنیا ربا کنا نساں، تھک گیا واں، کیویں دساں، جندڑی سمجھوں باہر ہے مولا، جندڑی سمجھوں باہر ہے مولا، پل پل روواں، پل پل ہساں۔ جندڑی سمجھوں باہر ہے مولا، پل پل روواں، پل پل ہساں۔ اور ساہواں میرے یار کھڑے نیں، ساہویں میرے یار کھڑے نیں، کنج میں تیر کمانی کساں، کنج میں تیر کمانی کساں۔ میتھوں خلقت راضی ہووے، لوکاں دے میں دل وچ وساں۔ میتھوں خلقت راضی ہووے، لوکاں دے میں دل وچ وساں۔ تیری رحمت وانگ سمندر، مک جاون ایہہ ساریاں تساں۔ تیری رحمت نال سمندر، مک جاون ایہہ ساریاں تساں۔ جناب، مزید وی میرے کول شعر نیں، میں شامل کرنے نیں اور تہاڈے انتخاب وی میں نال نال شامل کردا جا رہیا جناب۔ اور اپنی خیر خبر نہ کائی، کریے کنج بھلائیاں۔ اپنی خیر خبر نہ کائی، کریے کنج بھلائیاں۔ اس منزل دا کھوج کرانا، لمیاں یار جدائیاں۔ اور حرص ہوس دی دھرتی اتے، حرص ہوس دی دھرتی اتے، سدھراں ویکھ سجائیاں۔ حق حقوق دے ڈاکے وجن، پیندیاں نت دہائیاں۔ اور دھرتی بنجر ہون توں پہلاں، سن لے جگ دیا سائیاں۔ دھرتی بنجر ہون توں پہلاں، سن لے جگ دیا سائیاں۔ دھرتی بنجر ہون توں پہلاں۔ اور میرے پاکستان دے حاکماں دے فرمان وکاؤ ہو گئے نیں۔ کجھ ظرف ضمیر دی منڈی تے انسان وکاؤ ہو گئے نیں۔ لیڈر تقسیم ہن جھگڑیاں وچ، نگہبان وکاؤ ہو گئے نیں۔ کی نعت دا خضر اثر ہونا ہے، ثنا خوان وکاؤ ہو گئے نیں۔ کی نعت دا خضر اثر ہونا ہے، ثنا خوان وکاؤ ہو گئے نیں۔ اور شعر ویکھیا ہے، کیڈا سوہنا شعر پڑھدا پیاں، تے شعر سنسو تے۔ قائد اعظم نوں کوئی جا دسو، اپنے ملک دا حال آ ویکھن، ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھاں نال زوال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھاں نال زوال آ ویکھن۔ جناب محترم، اک ضروری اعلان وی میں کرنا چاہ رہیا، تسی ضرور سماعت کرسو۔ اعلان کچھ اس طریقے دا ہے کہ رمضان المبارک دا بابرکت مہینہ آ رہیا ہے اور اوہدے وچ ساڈی جیہڑی براڈ ہے، صبح سحری ٹائم براڈ ہوئے گی، مطلب صبح 3 وجے براڈ ہوئے گی اور شام نوں 4 وجے براڈ ہوئے گی۔ ایہہ جناب تسی ویلا یاد رکھ لینا ہے۔ اس براڈ دے وچ اسی رمضان المبارک دے حوالے دے نال جناب اسی کراں گے، گل بات کراں گے اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ اسی ایتھے جناب مدح سرائی کراں گے۔ بھائی صاحب، رمضان المبارک میں پکوڑے سموسوں کی ریسیپی ملے گی پنجابی وسیب پر؟ پنجابی وسیب تے نہیں تہانوں ملے گی، خیال ٹی وی تے تہانوں ملے گی۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں تسی ضرور وزٹ کر لینا جناب۔ واہ واہ۔ اور عزت غیرت گئی اے رل، اج ویکھ تے سہی۔ عزت غیرت گئی اے رل، اج ویکھ تے سہی۔ ہر بندہ ہے عقل کل، اج ویکھ تے سہی۔ ہر بندہ ہے عقل کل، اج ویکھ تے سہی۔ آسے پاسے کنڈے سٹے لوکاں لئی، آسے پاسے کنڈے سٹے لوکاں لئی، کس طرح لبھن تینوں پھل، اج ویکھ تے سہی۔ کس طرح لبھن تینوں پھل، اج ویکھ تے سہی۔ کس طرح لبھن تینوں پھل، اج ویکھ تے سہی۔ اور جھوٹ دی گڈی اسماناں تے چڑھ گئی اے، جھوٹ دی گڈی اسماناں تے چڑھ گئی اے، سچ دے دیوے ہو گئے گل، اج ویکھ تے سہی۔ سچ دے دیوے ہو گئے گل، اج ویکھ تے سہی۔ اور سارے دکھ دے سنگی ساتھی ٹر گئے نیں، سارے دکھ دے سنگی ساتھی ٹر گئے نیں، سکھ وی لبھے بھاری مل، آ ویکھ تے سہی۔ سکھ وی لبھے بھاری مل، اج ویکھ تے سہی۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ آخری شعر ہے کہ چل اج اوہدے درد ونڈائیے یار رضا، چل اج اوہدے درد ونڈائیے یار رضا، کمبدے ہوئے کمبدے ہوئے دکھیارے بل، اج ویکھ تے سہی۔ کمبدے ہوئے دکھیارے بل، اج ویکھ تے سہی۔ حافظ صاحب داد دے رہے نیں، بھائی صاحب نقیب وی وکاؤ ہو گئے نیں۔ جناب، نقیب وکاؤ ہو گئے نیں جناب۔ میں کدوں کوئی آکھیا نقیب وکاؤ نہیں نیں؟ نقیب وی وکاؤ نیں۔ اور یقین جانو جناب، مینوں نقابت نوں 10 سال نقابت میں ہو گئے نیں، 10 سال توں عرصہ زیادہ ہو گیا ہونا نقابت نوں، اور میں کدی وی کدی کسے نال مک مکھیا کر کے محفل تے نہیں گیا۔ مینوں کسے وی پیار نال بلایا ہے نا، میں چلا گیا۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ شعر پڑھ کے واپس آ گیا۔ اچھا جناب، مینوں بار بار کال آ رہی، میں بار بار کٹی جا رہا ہوں، بار بار کیتی جا رہے نیں۔ اور قمری امت کو ملا دیا تو نے کیسے تیرے احسان، مسلمان کو میں کیسے بتاؤں۔ تیرے اشعار میں نوجوان کے لیے نصیحت ہے۔ بچی، کاش اس قوم کو ان باتوں پر پتا ہو، ہوا پاؤں۔ جناب شعیب صاحب، تہانوں میں پہلے دسیا بھئی ڈیش لائی کرو نا۔ یا اللہ پاک، شکر الحمدللہ، ایک دفعہ پھر ہماری زندگی میں بھی رمضان المبارک آیا۔ الحمدللہ جناب، اگر ایس دن جیہڑا ہن رمضان المبارک آ رہیا اے نا، اگر ایسے مہینے وچ دوبارہ آئے گا تے 36 سال بعد آئے گا۔ مطلب ایہو دن اسے طریقے 36 سال بعد سردیاں گرمیاں بدلدا رہندا وے، 36 سال بعد سردیاں، 36 سال بعد گرمیاں۔ رمضان المبارک میں سحری میں کتنے بجے براڈ آئے گی؟ جی رمضان، جناب روزے توں ایہہ 2 گھنٹے پہلے براڈ آئے گی۔ روزہ دے جدوں شروع ہوندا اے نا، سحری دا وقت شروع ہوندا اے، اس ٹائم براڈ شروع ہوئے گی اور جیسے سحری دا اختتام ہوندا، تسی نال سحری وی کرو گے، اپنا کھانا وی بناؤ گے، نال تسی براڈ وی ویکھ سکو گے۔ رات نوں افطاری توں پہلے 2 گھنٹے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا اور امید اے کہ تسی ایہہ وی انشاءاللہ تعالیٰ۔ جی ہاں، کمال کر دیا۔ بالکل جناب، تہانوں کمال لگا ثقلین بھائی، تہاڈا بے حد شکریہ۔ میں تے سمجھ رہیا سی کہ بھائی محمد ثقلین صاحب چلے گئے نیں۔ جیہڑے ظلم توں بچدے پئے نیں، بلھے وانگوں نچدے پئے نیں۔ جیہڑے ظلم توں بچدے پئے نیں، بلھے وانگوں نچدے پئے نیں، شرم حیا دے گہنے کڑیے، تینوں ڈاڈھے جچدے پئے نیں۔ شرم حیا دے گہنے کڑیے، تینوں ڈاڈھے جچدے پئے نیں۔ اور جتھے میرا دل ٹٹیا سی، اوتھے ذرے کچدے پئے نیں۔ اج ہتھاں وچ مہندی دی تھاں رنگ لہو دے رچدے پئے نیں۔ غزلاں دے اس بانبڑ اندر درد اساڈے مچدے پئے نیں۔ جناب، میرا خیال اے پریتم کمبوج چلا گیا اے۔ پریتم کمبوج وی ہن ہو گیا نے جناب، اس طریقے ہو گیا کہ آؤندا اے تے زیارت کرا کے فیر ہٹ جاندا تے جناب فیر ہٹ کے لوٹ کے آون دا ناں نہیں لیندا۔ بہرحال، تہاڈی مہربانی، جیہڑے لوگ میرے براڈ تے آؤندے ہو، میں تہاڈا بے حد شکر گزار ہاں۔ تسی میری براڈ تے آ کے جناب میرا مان ودھیندے ہو۔ براڈ the time we ختم ہو رہیا اے اور کی آکھدے ہو، براڈ نوں اگے لے کے جایا جانا چاہیدا اے کہ یار ایتھے جتنا کہ اندر ٹائم اے اوتھے اینوں چھڈ دینا چاہیدا اے؟ ایہہ ضرور دس دینا۔ اوکھا پینڈا کر چلے آں، ہن تے واپس گھر چلے آں۔ روز دیہاڑے مر نہیں ہوندا، روز دیہاڑے مر نہیں ہوندا، ہکو واری مر چلے آں۔ روز دیہاڑے مر نہیں ہوندا۔ چڑھدے سورج ڈھلدے ویکھ، شعیب صاحب دا آ گیا جناب، انتخاب آ گیا۔ اوہ آکھدے پئے نیں کہ چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھدے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے، ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ اور اوہدی رحمت نال ہیرے دا کوئی مل نہ تارے، جنہاں دا نہ جگ تے کوئی، اوہ وی پتر پلدے ویکھے، اوہ وی پتر پلدے ویکھے۔ جناب، مینوں فیاض عطاری صاحب نے میرا کسے نوں نمبر دے دتا اے تے اوہ ہن مینوں کال توں کال رکھی کھلوتے نیں۔ میں ہک واری کال بند کیتی اے، فیر اوہناں دی کال آ گئی، فیر میں بند کیتی اے، فیر اوہناں دی کال آ گئی، فیر بند کیتی۔ آخر کار ہن فیر اوہناں دی کال آ گئی اور میں دو واری کٹ وی چکا واں۔ آ فیر کال آ گئی۔ جناب، اوہ مینوں بار بار کال کردے نیں، میں بار بار کٹنا اور براڈ the time we ختم ہو رہیا، اس توں بعد اوہناں نال میں گل وی ضرور کراں گا، لیکن اوہ بار بار کال کردے پئے نیں۔ چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھدے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ اور اوہدی پتر، ہاں، جنہاں دا نہیں جگ تے کوئی، اوہ وی پتر پلدے ویکھے۔ لوکی کہندے دال نہیں گلدی، میں تے پتھر گلدے ویکھے۔ شعیب صاحب دی جناب ایہہ ہے جناب انتخاب ہے۔ روزے دارو، اللہ نبی دے پیاریو، سحری the time ہو گیا ہے، سحری دا انتظام کر لو۔ بالکل جناب، اسے طریقے دال نہیں گلدی، میں تے پتھر گلدے، میں پڑھ دتا جناب۔ لایا یار حوالے رب دے، بالکل جی حوالے رب دے کرن لگا میں۔ ابھی براڈ بند نہ کریں جی، بالکل جی، ابھی براڈ جنہاں زیادہ ووٹ ہوئے پھر ایویں کرنا ہے، ابھی براڈ بند نہ کریں۔ میں نے کہا تھا کہ پریتم کمبوج اب بہانے بنا رہا ہے۔ بالکل جی، کوئی بات نہیں، کوئی گل نہیں جناب۔ جی بسم اللہ، جیہڑا آ گیا اوہنوں اسی جی بسم اللہ آکھاں گے، جیہڑا چلا گیا اوہنوں خدا حافظ۔ جناب شعیب صاحب آکھدے پئے نیں کہ ایسے لوگوں کو بلاک کر دیا کریں۔ کیہو جیہے لوکاں نوں بلاک کر دتے کریے جناب؟ تسی ضرور مینوں دس دینا۔ جناب، اسی کسے نوں بلاک نہیں کرنا۔ کوئی آئے گا جی بسم اللہ، نہیں آئے گا، جناب خدا حافظ۔ اسی ایتھے بیٹھے ہاں، شعیب صاحب سانوں جتھے بٹھا کے تسی گئے سی، اسی اوتھے بیٹھے ہاں۔ اور میں اک دو شعر پیش مزید کر کے۔ عطاری بھائی، یہ کیا آپ نے نمبر دیں گے؟ جناب، میرا نمبر عطاری بھائی نے دتا اوتھے، اوہنے اوہ مینوں کال کر۔ اندر اپنا پٹیا کر، اندر اپنا پٹیا کر، میں نوں رج کے کٹیا کر۔ اندر اپنا پٹیا کر، میں نوں رج کے کٹیا کر، لمبی واٹ دے پکھو تے جال نہ ایویں سٹیا کر۔ لمبی واٹ دے پکھواں تے جال نہ ایویں سٹیا کر۔ اور دانے چگدے ریہاں دا، دانے چگدے ریہاں دا، وسدا گھر نہ لٹیا کر۔ اور دھرتی تے خوشبوآں مہکن۔ بھائی صاحب، میرا میسج پڑھ لو۔ عطاری بھائی، یہ کیا آپ نے نمبر دے دیا ہے؟ بالکل جی، عطاری بھائی نے مینوں، اوہناں نوں نمبر میرا دتا جی۔ میں تہاڈا میسج پڑھ لیا، کیہڑا تہاڈا میسج نہیں رہ گیا جناب؟ براڈ لائیو آنے کے ٹائم بلاک کر دیا کریں جو تنگ کرتے ہیں، کال کرتے ہیں۔ اچھا، اچھا، جیہڑے کال کردے نیں اوہناں نوں، بالکل جی، میں اوہناں نوں تاں کر دتا جی بلاک۔ تسی ٹھیک فرما رہے ہو شعیب صاحب، میں بلاک کر دتا اوہناں نوں۔ جناب، بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے، راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے ناں ہووے۔ راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے ناں ہووے۔ دل بس ایہو منگدا اے، اپنا پنڈ گراں ہووے۔ دل بس ایہو منگدا اے، اپنا پنڈ گراں ہووے۔ اور لبھ جاندی اے ہر اک شے، جیکر اوہدی ہاں ہووے۔ کسے مدانے ہردا نہیں، جس تے راضی ماں ہووے۔ کسے مدانے ہردا نہیں۔ لے بھئی دوستو، ویلا ہو گیا ختم۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور اس چینل تے میں وی لاگ اپلوڈ کیتا وے، اس وی لاگ نوں وی ضرور ویکھ لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ یار زندہ صحبت باقی، صبح 8 وجے دوبارہ اک نویں خیال دے نال، اک نویں براڈ دے نال اور اک نویں آرزو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے یارا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی، فی امان اللہ۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اور اپنے پیاریاں دا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اللہ حافظ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔